بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو۔ مینوں بچپن توں پرانے زمانے دی چیزاں جمع کرن دا شوق سی۔ بینک دی ملازمت دے دوران مینوں ایہہ شوق دگنا ہو گیا، کیونکہ میں کجھ کوائنز جیہڑے لوک فارن توں آندے سی، اوہناں کول اکٹھے کردا سی۔ آہستہ آہستہ میرا ایہہ کافی وڈا ذخیرہ ہو گیا۔ فیر برتن پرانے زمانے دے، پرانے زمانے دے اوزار، جس طرح کہ تہاڈے سامنے موجود نیں، تلوار ہے، سکے ہن، چھنے پرانے زمانے دے، اسیں چھنے کہندے ساں، اوہ ہن، جگ ہے، اور اک چھنا ایسا وی ہے جیہدے اتے فارسی شعر لکھیا ہے، "ہرچه کنی رضائے تو بہرام خان۔" جس وقت بارش ہوندی سی، بارش توں بعد اسیں ڈیزرٹ دے اتے جا کے، ٹبیاں اتے جا کے سکے تلاش کردے ہوندے ساں۔ اوہدے وچ بہت سارے مٹی دے برتن، مٹی دیاں بنیاں ہوئیاں چیزاں وی ملیاں۔ نشانی اوہدی ایہہ ہوندی ہے کہ تسیں وی اگر چاہو تاں کر سکدے ہو کہ بارش توں بعد ٹبے تے جاؤ تے کوئی 5-7 گھنٹے، 10 گھنٹے بعد تسیں وزٹ کرو گے تے اوتھے جیہڑی میٹل دی چیز ہوئے گی، اوہدے اتے گرینش ٹائپ زنگ جیہا لگیا ہوندا ہے۔ اوہ اکٹھے کرن توں اوہدے چ کافی سارے سکے ملے۔ کجھ ویسے وی دھاتاں سن، لیکن کافی کجھ تعداد دے سکے وی سانوں ملے۔ اسیں دوناں دوستاں نے رل کے تقریباً 30-35 سال مسلسل سفر کیتا، مختلف جگہ، سرواہی، سنجر پور دے نزدیک اک ڈیزرٹ ولیج ہے۔ اس توں علاوہ پٹن منارا ہے۔ اس توں علاوہ 97 چک دے نال اک ٹبہ ہے، اس دے اتے وی ٹھیکریاں موجود ہوندیاں سن۔ اوہناں ٹھیکریاں دے وچوں وی سانوں کجھ چیزاں ملیاں۔ اس توں علاوہ روہی دے وچ دو تن ٹبے سن جیہدے اتے ٹھیکریاں بہت زیادہ موجود سن۔ اسیں اوتھے وی بڑی دفعہ گئے اور اس معاملے چ میں بڑے لمبے سفر کیتے۔ خاص طور تے تلوار دے حوالے نال تے مینوں بہت زیادہ سفر کرنے پئے۔ تے بہرحال اللہ تعالیٰ نے مہربانی کیتی۔ ایہہ شوق اس طرح ہی پیدا ہویا کہ جس وقت مینوں پہلی دفعہ پذیرائی ملی ایتھے نمائش ہوئی رحیم یار خان چ، ظفر اقبال وڑائچ صاحب MNA ہوندے سن، اوہناں ساڈی نمائش دا افتتاح کیتا۔ نوجواناں نے اک نمائش، یوتھ ویلفیئر دے ناں توں کوئی سی تنظیم، اوہدے وچ مینوں پہلا پرائز ملیا تے اس وقت توں بعد میری حوصلہ افزائی اور میں کافی چیزاں اس توں بعد اکٹھیاں کردا رہیا۔ تے ہن میرے بیٹے محسن فرید الدین نوں ماشاءاللہ بڑا شوق ہے، کوشش کر رہیا، اوہ وی ایہدے چ اضافہ کر رہیا۔ تے ایہہ جیہڑے پرانے زمانے دے دریا دے نال جیہڑی آبادیاں نیں موجود سن، جس زمانے چ جیہڑا محمد بن قاسم دی فوج the route سی، جیہڑے اوس علاقے چ ملے، اوہ بڑے قدیم، بڑے چھوٹے چھوٹے عربی زبان دے سکے نیں۔ اک دفعہ ساڈے اک دوست نال، شہباز خان صاحب جیہڑے آثار قدیمہ دے ڈائریکٹر سن، لاہور توں تشریف لیائے میرے گھر۔ تے اسیں اودوں پٹن منارا وزٹ وی کیتا۔ اوتھے تے اک ڈاکومنٹری سی، اوہناں نے بہت ساری ریت پا کے نا اوہ جگہ اکٹھی کر دتی، اوہدے اتے ڈمپ کر دتی۔ اوہدے وچوں سانوں کافی چیزاں ملیاں سن۔ ہن اوہ مناں مٹی تھلے اوہ خزانہ دب گیا۔ تے اوہناں نے مینوں دسیا کہ ساسانی دور دے وی سکے ایہدے وچ موجود نیں تہاڈے۔ ہن اسیں اس واسطے تھوڑا جیہا احتیاط کرنے آں کہ ساڈے خزانہ ضائع نہ ہو جائے، ایہنوں اسیں مزید ودھاواں گے۔ اگوں میرا بیٹا ودھا رہیا۔ برتن میرے کول کجھ موجود نیں، جنہاں چوں ہینڈ میڈ چیزاں نیں جیہڑیاں ہتھ نال بنیاں، جس وقت مشین ایجاد نہیں سی ہوئی، اس دا مینوں بہت میں کریڈٹ سمجھدا۔ یعنی کہ اک بیوٹی باکس، کجھ لوک کہندے نیں کہ بیوٹی باکس، لیکن مینوں جنہاں دسیا اوہناں کہیا جی پان دان وی ہوندا سی پرانے زمانے دے۔ ایہدی ہر چیز ہینڈ میڈ ہے۔ اوہناں کول کنڈیاں لاؤن واسطے، ایہدی کنڈی نوں اگر تسیں غور نال دیکھو، ہتھ نال بنیاں ساری چیزاں۔ اور ایہدی خوبصورتی ہے کہ ایہہ بیلنس ہے ہر پاسیوں۔ ایہہ ہینڈ میڈ چیزاں جیہڑیاں نیں، ایہہ اوہ فارسی شعر ہے جیہڑا ایتھے لکھیا ہویا ہے چھنے دے پچھلے پاسے، "ہرچه کنی رضائے تو۔" ایہہ مغل دور دا یقیناً، کیونکہ اس زمانے چ۔ اس توں علاوہ ایہہ مونگر آتے، شہداد پور کول اک ڈیزرٹڈ ولیج سی، اوہدی لوک صفائی کر رہے سی۔ میں اوہناں نوں اک ریکویسٹ کیتی، اوہناں مینوں ایہہ دو چیزاں، ایہہ مینوں اوتھوں ملیاں۔ تے ایہہ محمد بن قاسم دے زمانے دا کوئی قلعہ سی، اس دے تھلے زیر زمین اوہدی صفائی ہو رہی سی۔ اوتھے کوئی دوست بن گئے، اوہناں صرف مینوں سیمپل دے طور تے، نشانی دوستی دے طور تے ایہہ دو چیزاں دتیاں۔ باقی میں اوتھوں ایہہ جیہڑے نا، ایہہ پٹن منارے توں ملی، ایہہ وی پرانی چیز اے۔ ایہہ وی پٹن منارے توں ملی۔ اک اوہناں دے ظروف سن، برتن سن۔ ایہہ تلوار اے۔ ایہہ قلعہ اسلام گڑھ توں میرے دوست نے مینوں کیتی، اوہدا ناں سی محمد شفیع نمبردار۔ لیکن میرے کول اک بہت پیارا خنجر سی پرانے زمانے دا پیا ہویا، بڑا قیمتی جیہا، صاف ستھرا جیہا، اوہ دے کے میں اوہنوں اوہدے بدلے لئی۔ ایہدے جیہڑا دستہ سی، ایہدے اتے چاندی دی کڑھائی سی۔ اوائل وچ مینوں پتہ نہیں سی، میں تیزاب نال اوہنوں صاف کیتا تے اوہ چاندی دے ورق دے توں اتر گئے۔ ایہہ اک سکہ اے جس دے اتے مینوں فرسٹ پرائز ملیا سی۔ 1249 بکرمی شمس لکھیا اے، ہن 2000 کجھ چل رہی اے۔ تے ایہہ اس دے اتے میرے مقابلے چ ایہدے کجھ لوک سونے دے سکے، پاؤنڈ لے کے نمائش چ حصہ لیا، لیکن مینوں فرسٹ پرائز ملیا اس سکے دی وجہ نال، کیونکہ اتھے باقاعدہ سن پڑھیا جا رہیا، 1249۔ 1200 ایہہ گائے ہندوآں دی متبرک ماتا سمجھدے نیں۔ ایہہ 12 ایہدے اک سائیڈ تے لکھیا، اتے کنڈ دے اتے 49 لکھیا، 1249 بکرمی شمس دا ایہہ سکہ، ایہہ تے مینوں پرائز مل چکیا۔ اس توں علاوہ میرے کول کجھ چاندی دے سکے نیں۔ ایہہ شاہ جہان بادشاہ، مغل بادشاہ شاہ جہان دا سکہ اے۔ ایہہ بڑی تگ و دو نال ملیا۔ سن 1063 ایتھے درج اے جی، ہجری۔ تے ایہہ دوسری سائیڈ تے کلمہ شریف، لا الہ الا اللہ محمد رسول اللہ چھپیا اے۔ چاندی دا سکہ، فلوس لکھیا ایتھے۔ ایہہ 22 سن پڑھیا جا رہیا، اس توں پہلے جیہڑا نا اوہ ضائع ہو گیا۔ کس سن 22 دا اے، پچھے بادشاہ دا باقاعدہ مہر پوری موجود اے۔ پہلے زمانے چ ایہہ کوڈی جیہنوں کہندے سن، ایہہ اک پیسے دے طور تے چلدی ہوندی سی۔ اس میں میرا کوڈی مل نہیں پیا، ایہہ اوہ کوڈی اے جی۔ ایہہ وی میں سب نوں پرانا سکہ سمجھ کے رکھی ہوئی اے اپنے کول۔ ایہہ فلوس نیں، ایہہ تاں بہت پرانا نہیں، فلوس باقاعدہ لکھیا پڑھیا جا رہیا، لیکن ایہہ جیہڑی زبان اے، شہباز خان نے دسیا کہ ایہہ ساسانی دور دے سکے نیں، ایہہ کوئی عبارت پڑھی نہیں جا رہی۔ ایہہ موہنجو دڑو ہڑپہ والے دی عبارت نال مل رہی اے، اس واسطے ایہدے متعلق اسیں کجھ نہیں کہہ سکدے اجے تک ایہدی، جدوں ڈائی باقاعدہ ایجاد نہیں سی ہوئی۔ ایہہ دیکھو، اس دے اتے وی بہت پرانا سکہ اے۔ سمپل جیہی اک دھات لے کے اوہدے اتے اوہناں نے اپنی مہر جیہڑی بادشاہ نے، اگر ایہہ زبان پڑھی جائے تے ان شاء اللہ تعالیٰ ایہہ بہت قیمتی سکہ ثابت ہو سکدا۔ دوسری سائیڈ تے باقاعدہ پوری عبارت موجود اے اس دی۔ بڑی تفصیل نال لکھیا کجھ، لیکن ایہہ میرے کولوں نہیں پڑھی گئی۔ کوشش کر رہے آں کہ کسے کولوں پتہ چل جائے بھئی کس زمانے دا سکہ اے۔ بہرحال، اک خاص ماہر جیہڑا شہباز خان، ڈائریکٹر آثار قدیمہ پنجاب، اس دے کہن دے مطابق ایہہ بڑے پرانے سکے نیں اور ایہہ ساسانی دور، حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے اس دنیا تے تشریف لیاؤن توں پہلے دے سکے نیں۔ کجھ سکے ساڈے بالکل ہی چھوٹی سائز دے نیں۔ اس دے وچ وی زیادہ تر عربی ایہدے وچ تحریر اے، ساریاں دے اتے عربی لکھی ہوئی اے بالکل۔ ایہہ سارے چاندی دے سکے نیں۔ اک سونے دا سکہ نے موجود سی ایس سائز دا۔ سانوں کسے نے گائیڈ کیتا کہ تسیں ایہنوں گرم کرو تے فیر ایہدے تے نشادر پھیرو۔ اسیں گرم کیتا تے اڈ گیا، اسیں بڑی تلاش کیتی، فیر سانوں نہیں ملیا۔ لیکن اسیں ایہناں نوں فیر دوبارہ چیک کرن دی، زیادہ صاف کرن دی کوشش نہیں کیتی۔ ایہدے تے 82، 83 ہجری وی کسے تے درج اے۔ اوہ بقول ساڈے اک سعودی عرب رہندے نیں بھائی محمد شاہد، اوہناں دے مطابق اک پرانے سکے نیں، ایہہ ہے وی عرب دے نیں، لیکن کجھ سکیاں دی زبان عربی نہیں، کجھ ہور اے۔ آکھاں جی، ویسے تاں بہت سارے سکے موجود نیں، لیکن ایہناں دے کجھ سکے ایسے نیں، نواب آف بہاولپور دے سکے نیں موجود پئے نیں، ایہہ سعودی عرب دے چاندی دے سکے نیں۔ اسے طرح کجھ ایہہ سکے نیں، صاف نہیں اجے کیتے، اسے ڈر توں کہ ضائع نہ ہو جان۔ ایہہ ہر ملک دا سکہ اے، چائنا توں لے کے روس، ہر ملک دا سکہ اے ماشاءاللہ۔ ایہہ ہیڈ فرید دے نزدیک اک ٹبہ سی، کجھ اوتھوں ملے۔ 97 اور 35 چک دے درمیان وچ اک ٹبہ، اوتھوں ملے، رحیم یار خان تحصیل وچ۔ فیر پٹن منارہ، سرواہی، اسلام گڑھ۔ ایہہ میرے کول زیادہ تر کلیکشن اسے ایریے دی اے کہ جیہڑی اسیں آپ کیتی۔ ساڈے کول باہر دا کوئی سکہ نہیں جیہڑا میں کسے دوروں جا کے لبھ کے لیاندا ہووے یا خریدیا ہووے۔ ایہہ سارے اپنی تلاش دے سکے نیں۔ اک ہور اینٹیک چیز اے، ایہہ کجھ لوک کہندے نیں تے پان پیش کیتا جاندا سی، کجھ لوک کہندے نیں کہ نہیں، ایہہ موتی جیہڑے نا تحفتاً پیش کیتے جاندے سن۔ ایہہ اک بادشاہ دی تصویر اے، اوہدے سر تے تاج اے، چھوٹی ٹرے، لیکن ایہہ کہ ایہدے وچ کندہ کاری بڑی خوبصورت کیتی ہوئی اے اور بڑی پرانی اور اینٹیک چیز اے۔ منجنیق دے گولے ہوندے سن پہلے زمانے چ، قلعیاں نوں ڈھاؤن واسطے اوہ غلیل نما وڈی ساری توپ بنا کے اوہدے نال سٹدے سن، قلعیاں دی دیواراں توڑ دیندے سن۔ ایہہ مٹی دا بنیا، فیر پکایا گیا، لیکن ایہی چیز پتھر وچ وی موجود اے، خالص پتھر اے۔ اس نے ایہدا بڑے، جدوں پورے رفتار نال سٹیا جاندا تے بہت خطرناک ثابت ہو سکدا اے۔ اس واسطے ایہہ سانوں دو مختلف، اک سرواہی چوں ملیا، ایہہ پٹن منارے چوں ملیا۔ ایہہ ہینڈ میڈ اک لوٹا سمجھ لو، ویسے اس نوں کروا وی کہندے سن کجھ لوک۔ ایہہ سارا ہی ہتھ نال بنیا، ایہدی خوبصورتی دیکھو، ہتھ نال ایہدی جیہڑی پیمائش اے اور ایہدی زاویہ بالکل اک جیہا، اور ایہہ ربٹاں لا کے ایہنوں بنایا گیا سی۔ ایہہ وی ساری ربٹاں نال بند کیتا گیا۔ اس زمانے چ ویلڈ یا کوئی مشینری ہے نہیں سی۔ کاریگراں نے ایہنوں اتنا خوبصورت بنایا۔ ایہہ اپنے زمانے چ کوئی اچھے لوک استعمال کردے ہون۔ اچھی حالت وچ موجود اے، ایہدے کوئی کسے قسم دی کوئی خرابی پیدا نہیں ہوئی۔ ایہدے تے کندہ کاری وی ہوئی اے، بہت خوبصورت کندہ کاری ہوئی اے۔ تے اس توں علاوہ ایہدا ایہہ قہوہ عربی جو لوک پیندے سن۔ تسی پہلے پہلے اوائل وچ پچھیا سی کہ تہانوں ایہہ شوق کتھوں پیا۔ ایہہ پاکستان کوئن سوسائٹی 1981، ایہہ جدوں مینوں پہلی واری، بہت چھوٹا جیہا انعام سی، لیکن اس انعام توں بعد میں ساری چیزاں اکٹھیاں کیتیاں، مینوں شوق ہو گیا کمپیٹیشن دا۔ ایہہ اللہ پاک تے اللہ دے پیارے حبیب دا نام لکھیا اے۔ اصل وچ ایہدے بیک they اتے اگر لائٹ ہووے تے بڑے خوبصورتی نال ایہہ واضح ہو جاندا اے۔ اگر اجازت ہووے تے میں پیش کراں۔ ایہہ اللہ دا نام ایہدے تے لکھیا اے۔ ایہہ بہاولپور دے علاقے وچ ایہہ گلوب ساڈے نال ایسے حالت وچ ملیا، کوشش کیتی ایہنوں سیٹ کرن دی، لیکن نہیں ہویا۔ ایہہ ایش ٹرے دے طور تے استعمال ہوندا سی۔ پہلے زمانے چ ایہہ لوٹے موجود ہوندے سن۔ کلاسک، ایہدے اتے وی کندہ کاری اے۔ ایہہ ہندو لوک ایہدے نال اشنان کردے سن۔ ایہہ مختلف، میرے کول مختلف سائز دیاں دو موجود نیں۔ ایہہ روہی دے لوک ددھ چوندے سن ایہدے اونٹھنی دا۔ کاروانِ ارائیاں، ارائیں قوم دا تاریخی سفر دے ناں توں میں کتاب لکھی۔ ایہہ مینوں انجمنِ ارائیاں پاکستان نے گولڈ میڈل دتا۔ حساب نال کافی ایوارڈ ملے مینوں پنجابی ادب تے۔ دائم اقبال دائم اکیڈمی دی طرفوں مینوں پنجابی ادبی بیٹھک دے حوالے نال ایہہ ایوارڈ ملیا سن 2000 وچ۔ لیکن کجھ خزانے ایسے ہوندے نیں جنہاں نوں سنبھالنا بہت ضروری اے۔ میں اپنے بیٹے میاں محسن فرید الدین توں توقع کرنا کہ جیہڑی میرے چیزاں نیں، ایہناں نوں سنبھال کے رکھے گا، اوہدے چ اضافہ کرن دی کوشش کرے گا۔ خاص طور تے دوستاں نال ایہہ ریکویسٹ اے کہ ایسی کوئی چیز آوے تے اوہ سکہ یا کوئی برتن، اوہنوں توڑن نہ، اوہنوں ویچن نہ، بلکہ اوہناں نوں رکھن۔ ایہہ ساڈی ثقافت اے۔ اور خاص طور تے پٹن منارے دے جیہڑے ریت وغیرہ سٹ کے مناں مٹی تھلے جیہڑا خزانہ دفن کرتا، اوہدے تے میں اگے وی احتجاج کر چکیا، ہن فیر احتجاج ریکارڈ کرانا کہ ساڈے جیہڑے ایسے ڈیزرٹڈ ولیج نیں، پرانے زمانے دی آثارِ قدیمہ نیں، اوہناں دی حفاظت کیتی جائے اور ساڈے ورثے نوں بچایا جائے۔